بسم اللہ الرحمن الرحیم۔ اج دے مشاعرے دا آغاز عقیدتاً شعر توں کریندے ہیں۔ باحکم مہر شفیع کلاسن صاحب، انہاں دے حکم تے اج دا مشاعرہ۔ کہ بھائی جان، رکھے بغض علی دا دل دے وچ، پڑھے پنج نمازاں کسے کم نہیں۔ رکھے بغض علی دا دل دے وچ، پڑھے پنج نمازاں کسے کم نہیں۔ جیہدا غم شبیر تے کرنا ہی نہیں، ونڈے روز نیازاں کسے کم نہیں۔ بھائی جان، قطعہ، دشمن ہساون دے ول سکھی وتدا ہے، سانوں رواون دے ول سکھی وتدا ہے۔ کیا بات ہے۔ کوڑا زمانے دا ساڈا عدیل ہے، قسماں وچاون دے ول سکھی وتدا ہے۔ واہ واہ۔ کیا خوبصورت۔ بھائی شفقت خان بلوچ صاحب، بھائی مدثر خان بلوچ صاحب، کہ سردار عدیل دے وطناں دا نہ حکم سنا کر سخت اے۔ واہ واہ۔ سردار عدیل دے وطناں دا نہ حکم سنا کر سخت اے۔ نہ لوک غریب لتاڑے کر، اللہ ہور وی دیوی بخت اے۔ واہ واہ۔ متاں کہیں مجبور دی آہ لگ جاوی، غربت دی مار کرخت اے۔ پکھو کوئی نہیں آلھنے آن بنیندے، سک ویندے جداں درخت اے۔ واہ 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 واہ۔ بھائی جان، کہ تیرے شہر جے میں بھل کے آواں، مینوں کملیا جھڑکیا نہ کر۔ شاباش۔ جس گل توں میرا ہا سڑدا، اسے گل نوں رڑکیا نہ کر۔ شاباش۔ ہکے گل تے سجن کھلو گیا کر، کیتے قول توں تھڑکیا نہ کر۔ انجے لون عدیل دے زخماں تے بے دردا چھڑکیا۔ واہ۔ والسلام۔